تے نال اپنے گھر دا ماحول بھی دینی بنان دی کوشش کریا کر۔ ایک گھر دے اندر نا ماں چولہے چ لکڑیاں بالن رہی ہے تے کول نکا جا بیٹا بیٹھا تے بچے دیاں اکھاں چو آنسو آ رہے نے، بچہ رون لگ پیا۔ ماں کہنے لگی بیٹا کی وجہ، کیوں پریشان ہے، کیوں رونا پیا؟ کہنے لگا امی جہنم تو بڑا ڈر لگدا ہے، امی جہنم تو بڑا ڈر لگدا ہے۔ ماں اے تے اونا گھراں دی گل ہے نا جنہاں گھراں دی تربیت دے اندر قرآن و حدیث شامل ہے، پتہ کہ رب دے دربار چساں جانا ہے۔ ماں کہن لگی میرے بیٹے تو تے اجے معصوم بچہ، بھلا تینو جہنم تے جہنم دی اگ دی کا دی فکر ہے؟ بچہ رو کے کہن لگا امی جیڑا طریقہ چلا بن لگیا تو اختیار کیتا، پہلا نکیاں نکیاں لکڑیاں چلے چ رکھنی ہے، اونا لکڑیاں نو اگ لانی ہے، پھر اونا دے اتے بڑیاں تے موٹیاں لکڑاں رکھنی ہے تاکہ پہلا چھوٹیاں لکڑاں نو اگ لگے، پھر بڑیاں لکڑاں نو اچھا آسانی نال اگ چھو لوے۔ امی ڈر تاں لگدا پیا جیڑی ترتیب تو رکھیے، جے کتے رب نے بھی جہنم چ اے ترتیب رکھی تے ڈر لگدا کہ تے پہلا ساڈی واری نہ آ جائے، ڈر لگدا پیا کتے ساڈی واری پہلے نہ آ جائے۔ رب دا واسطہ دے اے گل ذہن اندر بٹھا لو، اساں اپنے مالک دے سامنے پیش ہونا تے زندگی دے سادہ حساب و کتاب دینا۔ اے زندگی عارضی ہے، اے جہان عارضی ہے۔ اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہا، فرمایا کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔